بالکل تازہ مال لاغلے فریش فریش مال لاغلے چینل سبسکرائب پہ ویڈیو گانی و سرو لائک کئی وگو رہی نوری والی اخو آگل اخو گرام اوہ پیسی بل پسی در یہ تو سب پتر کسی ہم اس نے کہا پیسی پکر رہا تھی باب جان لانے دے رکھ لے ہاں باب والا کیبری دا خراب ہے ہاں کوئی بتیرا ہو گیا میں کو بولے دا ایفون 16 خراب ہے دے کولے دین دیکھ کو یو پیس نشتی یو پیس آغا دا غری دا ما خیراتی ورنکو اس تیرے تاجی رمان دا چکم کلر پکی راکے فریش مال لگا دا تازہ فریش بالکل بتائی دو سو روپے میں لے رہا پھر یادہ منگل پہ اولا زرام سوک پہ رہا ہوں تیرہ ہوں یا بیزوں دو کول بل سوک رہا ہوں